ساڈے پنڈ اک بندہ سی تے اوہدا ایہہ تکیہ کلام سی، گل گل دے نال آہندا ہوندا سی، "ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔" تے اوہ کتے لینٹر پیندا سی پیا۔ اوہناں دا نا اوہ ٹیک اکھڑی کتوں تے لینٹر ڈگ پیا۔ تے عادت بنی سی نا گل گل دے نال ماشاءاللہ والی، ماشاءاللہ۔ تے بڑی چنگی گل اے۔ ماشاءاللہ دا مطلب ہوندا کہ جو اللہ نے چاہا۔ تے ایہہ گیا اودھر تے لینٹر ڈگ پیا، فیر ماشاءاللہ لینٹر ڈگ پیا۔ اوہنے آکھیا، "بھائی تیری مہربانی، توں جا۔" ایہہ نہیں آہندا بھئی استغفراللہ، اللہ پاک دی ذات نوں ویکھو جی، اللہ معاف فرمائے۔ آہندا ماشاءاللہ، ماشاءاللہ ڈگ پیا۔ ہے اونج گل ایسے طرح بھئی اللہ نے جو چاہا، بھئی لینٹر ڈگ پیا، بھئی اوہدی مرضی نال ہی اے نا۔ باقی کجھ موقعے ہوندے نیں جیویں سبحان اللہ، تے ایہہ سبحان اللہ پاک ہے۔ کتے مرنا ہوئیے تے بندہ جا کے آکھے بھئی سبحان اللہ، اج فلانے فوت ہو گئے نیں بھائی۔ ہاں جی، اوتھے تے انا للہ و انا الیہ راجعون پڑھنا۔ مثال دے طور تے لفظ اوہی ہوندے نیں، لیکن ویکھنا کتھے بولنا اے، کتھے نہیں بولنا۔ کتھے بولن دے نال اگلے دی دل آزاری ہوندی اے، کسے بولن دے نال اگلے دے زخماں نوں مرہم لگدا۔ ہاں جی، ایہہ کمنٹ ویکھی دے نیں ویڈیو دے تھلے نا، اوہ میں ویڈیو اپلوڈ کرنا کہ جی اپنا تعاون کرن وچ، اپنا حصہ پاؤن وچ، تے اوہ ماشاءاللہ ویڈیو دے تھلے سارے کمنٹ آئے ہوندے نیں، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ، اللہ اکبر۔ اچھی گل اے، ایہہ کوئی چھوٹے لفظ نہیں۔ اگر ایہناں دی اہمیت ویکھی جائے، اگر ایہناں دا معنی مطلب سمجھیا جائے، تے اللہ پاک دی ذات دے نزدیک ایہہ بڑے سارے وزنی نیں ثواب دے وچ۔ مگر میں آہنا واں کہ ایتھے آہ مسجد دا لینٹر پین والا وے، ایہہ ویہندے ہو نا پئے تسی، شٹرنگ ہوندی اے پئی، بلکہ ہو چکی اے۔ ایہہ 2-3 دن دے وچ وچ شٹرنگ مکمل ہو جانی اے۔ تے میں ترلا کرنا پیا کہ ایتھے کوئی ریت، سیمنٹ، بجری، سریا، ہیں، الیکٹریشن دا سامان تے سارا کجھ ایہہ سٹاؤ۔ تے اگوں پئے آہندے نیں، ماشاءاللہ، سبحان اللہ، اللہ اکبر۔ ایہہ کی میرے نال مذاق کردے؟ میں ایہہ تہاڈے اگے ترلا کرنا واں کہ جیہڑا اگے ایڈا وڈا کم کیتا سارا اساں مل جل کے، ایہہ سارا اگے ساتھیاں دے نال ہی تعاون دے نال ہویا، پر ہن آ کے اکا مکا ٹھنڈے ہی پے گئے ہو۔ ایس کم نوں مکمل کریے، لینٹر پوائیے، تاکہ ایہہ مسجد دے وچ نماز شروع ہووے تے اللہ مینوں، تہانوں، ساڈے مرحومین نوں، فوت شدگان نوں اللہ جنت الفردوس چ اعلیٰ مقام دے۔ ہو سکدا ساڈی ایہہ نکی جیہی نیکی ساڈے واسطے ذریعہ نجات بن جے، ایتھے اوتھے دوہیں جانی ساڈا بھلا ہوئیے۔ اج 18 جنوری سن 2025 اے تے دن اج ہفتے دا اے۔ اور جنے ساڈے دوست ویکھن والے نیں، سارے دوستاں اگے میری اپیل اے کہ مسجد دے لینٹر دے وچ سریا، سیمنٹ، بجری، ریت، الیکٹریشن دا سامان وغیرہ وغیرہ، 14-15 لکھ دا ایسٹیمیٹ اے، تے اپنا اپنا حصہ پاؤ تاکہ مسجد دا چھت جیہڑا اے لینٹر ایہہ پوائیے۔ دعاواں چ یاد رکھیو، اللہ پاک تہانوں جزائے خیر دے۔